أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مجمع دے حساب نال جواب درست نہیں آیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا فی نصرت دینہ سیرا حسیسا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ محمد کی جس دل میں الفت نہ ہوگی، محمد صلی اللہ علیہ وسلم، محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لے کہ قسمت میں جنت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے، بھٹکتا رہے گا، پھٹکتا ہے، پھٹکتا رہے گا، محمد کی جس دل میں عقیدت نہ ہوگی صلی اللہ علیہ وسلم۔ سڑ جائے زبان اس گستاخ نکار دین، سڑ جائے زبان اس گستاخ نکار دین، کردائے توہین جیڑا احمد پیارے دین، لعنت تمام اس تے رب جبار دین، کچھ نہ مل سی ایویں اوترائی جامنا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات بابرکات واسطے خاص۔ درود و سلام دے لائق جگاں دے پیر، شیما دے ویر، عبداللہ دے در یتیم، رہبر و رہنما، پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی۔ بھائیو، بزرگوں،
اللہ رب العالمین دا ساڈے تے بہت ہی بڑا فضل ہے۔ جس مالک ارض و سما نے اج سانو اللہ اور دے رسول دی بات سنن واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ خوش قسمت لوگ ہو جنہ لوگاں نے اللہ دی رحمت اور دی توفیق دے نال ٹائم کڈیا۔ اے اللہ دی توفیق نال اسی آئے ہیں۔ اللہ پاک نے ساڈا آنا اتھے پسند فرمایا، اکٹھا ہو کے اللہ اور دے رسول دی بات ہو جائے۔ اے اللہ نو اے بات پسند سی تاں اسی اکٹھے ہوئے ہیں۔ اور پھر اے جگہ دا اللہ نے انتخاب کیتا ہے، اے میرا تہاڈا کمال نہیں۔ اللہ رب العالمین نے اج دا دن اج دا ٹائم اے چودھری غضنفر صاحب دے ڈیرے تے اللہ اور دے رسول دی بات کرن واسطے ساڈا اکٹھا ہونا لکھیا سی، تو اسی اللہ دی رحمت نال اج اکٹھے ہوئے ہیں۔ تو انشاءاللہ میں سارے احباب پورے ویروال والے اور دیگر جڑے انتظامیہ دے چودھری غضنفر نمبردار صاحب جنہاں نے ماشاءاللہ ایک گھر ہی وقف کر دیتا ہے، اتنے بچیاں دا سلائی سینٹر چل رہا ہے، اج ماشاءاللہ اللہ تعالیٰ دے رسول دی بات ہو رہی ہے۔ اور اسی طرح چودھری فیاض صاحب، چودھری ذوالفقار صاحب اور محترم بھائی چودھری شراز صاحب، چودھری عبدالغفار صاحب، تسی سارے مبارکباد دے لائق ہو کہ اللہ پاک نے تانوں اس پروگرام واسطے قبول کر لیا۔ تو میں انشاءاللہ بڑے اختصار دے نال پیارے پیغمبر علیہ السلام دی شان دے حوالے نال اور پیارے پیغمبر علیہ السلام دے مقام دے حوالے نال جڑی ایت پڑھی ہے، اس ایت دے گرد و نواح ہے کہ اندہ جو معنی مفہوم ہے انشاءاللہ اپنے ناقص علم دے مطابق تو احباب دے سامنے بیان کرانگا۔ میری دعا ہے کہ اللہ میرا سنانا اور تساں دا سننا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اس ایت دا جڑا ترجمہ ہے وہ یہ کہ اللہ پاک فرما رہے ہیں کہ میں سونے پیغمبر نو دوواں جہان والے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، اور یقیناً نبی پاک ساڈے واسطے رحمت بن کے آئے۔ تو اور سانو اللہ دے نبی نال پیار بھی سچا تے سچا ہے انشاءاللہ۔ یہ گل صحیح ہے نا، ساڈا پیار سچا ہے نا؟ جنہاں دا سچا پیار ہے نا ذرا ہاتھ کھلا کرو ہاں۔ سچا پیار جڑے پیارے پیغمبر علیہ السلام نال کردے نے ماشاءاللہ، ایویں منہ تے ہاتھ مارو تے پتہ چل جائے گا کنا کوئی سچا پیار ہے ساڈا سارے دا۔ ماشاءاللہ کیا بات ہے، محبت دا کیا انداز ہے۔ اسی جناب سچا پیار کرن والے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال، تے اللہ پاک نے نبی پاک نو رحمت بنا کے بھیجا ہے تے دوواں جہاناں والے واسطے رحمت بنا کے بھیجا ہے۔ تو اور کیویں رحمت بن کے آئے، پہلے تسی جڑا عنوان محترم فضیلت الشیخ مفتی عبداللہ ساجد صاحب دا سنیا ہے، انہاں بھی پیارے پیغمبر علیہ السلام دے او فرمان او عمل پیش کیتے کہ جڑے امت واسطے آسانی ہو جائے۔ ذرا امت ذرا اپنے چاچاں نوں ویکھے نا بھی امت کنا کو پیارے پیغمبر علیہ السلام تو ان آسانیاں تو فائدہ اٹھا رہی ہے۔ آئیے غور فرمانا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پڑھو صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین نے اعلان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا سونیا میں رب نے تینوں دوواں جہاناں والےاں واسطے رحمت بنا کے بھیجے آوے۔ میں ایویں بھی کہہ لواں تے مبالغہ نہیں جے، اللہ پاک فرما رہے نے سونیا میں رب نے تینوں جگ والےاں واسطے رحمت بنا کے بھیجے آئے، میں رب نے تینوں گجرات والےاں واسطے رحمت بنا کے بھیجے آئے، میں رب نے تینوں ویروال والےاں واسطے رحمت
بنا کے بھیجے آئے سونے سونے نو اللہ پاک نے کیویں رحمت بنایا آ ویکھنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا والوں واسطے بھی رحمت انساناں واسطے بھی رحمت حیواناں واسطے بھی رحمت درندیاں واسطے بھی رحمت چرندیاں واسطے بھی رحمت پرندیاں واسطے بھی رحمت میرا نبی سراپا رحمت بن کے آیا ہے ایک موقع ایک واقعہ پیش کرنا چاہنا ہاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جان سارا نے حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ حال مسلمان نہیں ہوئے تے انج پکڑ کے لے آندا فرمایا اللہ دے نبی جی دشمن لے کے آ گئے ہیں میرے پیغمبر فرماندے نے انج کرو مسجد نبوی دے تھام نال بن دے وہ حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ حال مسلمان کوئی نہیں ہوئے تے میرے پیغمبر دی قید وچ آ جاندے نے مسجد نبوی دے تھام نال بنے آئے تے میرا پیغمبر سونے نبی آئے تے میرے پیغمبر فرما رہے نے ثمامہ کی حال تے کی خیال حضرت ثمامہ رضی اللہ تعالی عنہ حال کلمہ نہیں پڑھیا حال مسلمان نہیں ہوئے حال اسلام دی دولت تو مالا مال نہیں ہوئے تے آندے نے اگر چھڑ دے ہوگے تے تواڈی مرضی ہے اگر قتل کرو گے تے میرے پچھلے بدلہ لے لونگے چھڑ دو گے تے تواڈی مرضی ہے تے نہیں اگر تسی کوئی سزا دو گے قتل کرو گے تے میرے بدلہ لین والے ہیں نے ساڑی چودرا موجود ہے بدلہ لے لیں گے میرے پیغمبر نے ایک دن پوچھا اے ہی جواب آیا دوسرے دن پوچھا اے ہی جواب آیا تیسرے دن میرے پیغمبر علیہ السلام نے پوچھا اے ہی جواب آیا ہے ایک اور بات کر دینے آندے نے حالے کلمہ نہیں پڑھیا آندے نے مدینے وچوں سب نالوں برا چہرہ میرا مینوں تیرا لگدا ہے الیاذو باللہ نعوذ باللہ من ذالک پر میرے پیغمبر دی شفقت ویکھ لے پر میرے پیغمبر دا پیار ویکھ لے میرے پیغمبر فرماندے نے ساتھیو انج کرو ثمامہ دا کھانا بھی میرے کروں آئے گا تے دودھ دا پیالہ بھی میں نبی دے کروں آئے گا کیوں نہ ایسا ہوندا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین اہل دل نے بڑی پیاری ترجمانی کی ہے فرماندے نے تیسرے دن حضرت بیندے آکول نے تیسرے دن حضرت بیندے آکول نے او کیویں ثمامہ تیرے کوڑے جے بولنے اے اتاتے ویکھ کتیاں اکھیاں نو بولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والی کالج ٹھار دی میرے پیغمبر علیہ السلام سارا منظر تساں نے پہلے بھی سنیا ہوئے گا آج بھی سن لو میرے پیغمبر سوال کردے نے جواب لئی جا رہے ہیں آخر کار میرے پیغمبر فرماندے نے انج کرو اس چودھری دیاں رسیاں کھول دے وہ تے جا کے اپنے یاراں نو مل لوے انہاں میرے پیغمبر علیہ السلام دے جانسار حیران ہی رہ جاندے نے آندے نے اللہ دے نبی جی دشمن قابو آیا ہے کیویں دا منظر پیش کر رہے ہو دشمن قابو آیا حیران ہی رہ جاندے نے پر میرے پیغمبر دا حکم نہیں موڑ سکدے سی میرے پیغمبر دا اشارہ
نہیں چھڑ سکتے سی تے انہاں میرے پیغمبر دی ترجمانی کردیا ہویا حکم مندیا ہویا حضرت ثمامہ بن اسال کلمہ نالے نہیں پڑھیا رہائیاں دے دتیاں جاندیاں نے حالے بکی قبرستان کراسی نہیں کیتا تے سوچ آ جاندی ہے چوٹ لگ جاندی ہے اللہ دی رحمت ہو جاندی ہے اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا او دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردا رہیا سختی پر او نرمی دکھاوندا اے خلق گواہی دیندا احمد سچیار دی کیوں نہ ایسا ہوندا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین آیا ہے تے آ کے کی آندا ہے میرے پیغمبر دی کچہری وچ آیا ہے آ کے آندا ہے کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی او کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی او رب سچے دی منا میں سچی توحید جی او مینوں تے ہو گئی اج اے دلوں تائید جی اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک مدینے والی اے کالج ٹھار دی کیوں نہ ایسا ہوندا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے ثابت کی ہویا ہے میرے پیغمبر دنیا آلیاں واسطے رحمت بن کے آئے نے میرا پیغمبر اپنے لئی رحمت بن کے آیا بگانے لئی رحمت بن کے آئے نے کلمہ پڑھیا مسلمان ہوئے آندے نے اللہ دے نبی جی میں عمرے دی خواہش کرنا وا عمرے دی اجازت مانگنا وا عمرہ کرنا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام نے اجازتاں دے دتیاں نے عمرے تے چلے جاندے نے تے مکے دیاں چودھریاں ویکھے آئے اے ثمامہ چودھری اے تے بڑا وڈیرا بنیا پھردا سی اے نبی محمد صلی اللہ علیہ وسلم تو ڈردا کلمہ پڑھ کے آگے آئے آندے نے ثمامہ کیویں دا چودھری ہے تو ڈر کے کلمہ پڑھے آئے تے حضرت ثمامہ فرماندے نے نہیں میں ڈر کے کلمہ نہیں پڑھیا میرے تے اللہ دی رحمت ہو گئی ہے مینوں گل سمجھ آ گئی ہے میرے تے اللہ دا فضل ہو گیا ہے تے مکے دی چودھرا آندی ہے نہیں تو ڈر کے کلمہ پڑھے آئے ڈر گیا ہے ہارے دا نیاں پھر ہی ہوندا ہے حضرت ثمامہ فرماندے نے پھر انج تے پھر انجی صحیح جیڑا گلا میرے سین ہو کے اناج آیا کردا ہے تے اج تو بعد او گلا بند کر دیتا وے اناج بند کر دیتا ہے تے آندے کی نے فرماندے کی نے اج تو بعد اگر اناج ملے گا تے پیغمبر دیاں جتیاں چو ملے گا پیغمبر دیاں تابعداریاں چو ملے گا پیغمبر دے شارع ابرو تو ملے گا حیران ہی رہ جاندے نے حضرت ثمامہ رضی اللہ تعالی عنہ نے چودھری صاحب نے تڑی لا دیتی ہے پریشانی بن گئی ہے تے مکے دے اندر قید آ جاندا ہے سلاواں کر دینے انج کریے حضرت ثمامہ دی منت سماجت کر لئیے انجی کر دینے منت سماجت کر دینے آندے نے چودھری صاحب دنیا داری تے دین داری دے معاملات اپنی تھنگاتے نے انج تے نہ کرو نا ساڈا اناج بوال کر دے وہ حضرت ثمامہ فرماندے نے نہیں جد تک پیغمبر دا حکم نہیں ہوئے گا
میں ناز نہیں بغال کرانگا، میں سین نہیں کرانگا، میں گلہ نہیں بھیجاں گا۔ انہاں دے وچ ایک ایسا بندہ سیانا ہے جدا نام حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ، حالے کلمہ نہیں پڑھیا، عقل دا نام بڑا ہے، کلمہ نہیں حالے پڑھیا، بعد وچ اسلام دی دولت نال مالا مال ہو گئے نے، کلمہ نہیں پڑھیا، آندے نے انج کرو ایندہ کھاڑا چھاڑ دے وہ جیدہ نام لیندہ ہے، سونے پیغمبر دی بات کر رہا وہاں، جیدہ نام لیندہ ہے او سیانا تے سمجھدار رحیم تے شفیق او رحم دل ایڈائے، او دے کول جان دی ضرورت ہی نہیں، تسی چٹھی لے کے کال دے وہ، میں یقین رکھنا وہاں کہ انہاں دا نبی جیڑا ہے او گلہ بحال کر دے وے گا۔ یقین میں کیسا کیوں نہ یقین ہوندہ، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، میرے پیغمبر نو خط پہنچے آئے تے سونے پیغمبر نے ڈائریکٹی حضرت ثمامہ رضی اللہ تعالی عنہ نو خط لکھ دیتا ہے تے لکھیا کیے اہل دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، بڑی قابل غور بات ہے، فرمان دے نے اے حرم دے مجاور جیڑے حضرت ثمامہ نال میرے پیغمبر دا خط مخاطب ہے، اے حرم دے مجاور جیڑے کعبے کول ڈیرے نے، اے حرم دے مجاور جنہ کعبے کول ڈیرے نے، اے پاویں نے کافر پر داد کے تا میرے پیغمبر نے خط لکھے آئے، اے حرم دے مجاور کعبے کول جنہ ڈیرے نے، اے پاویں نے کافر پر داد کے تا میرے نے، او ڈاڈے ان پائے انانو بھوک نے کیرے نے، انہاں نے غصہ چنگا نیک ابرار دی۔ میرے پیغمبر فرماندے نے ثمامہ کیویں دا فیصلہ کر لے آئی، او اسلام والے کسے نو تنگ نہیں کیتا کر دے، ایمان والے رستے نہیں روکیاں کر دے، اسلام والے لوگاں دا اناج بند نہیں کیتا کر دے، اسلام والے لوگاں چ اختلاف نہیں کیتا کر دے، ایمان والے پنڈی کھورے نہیں ہوندے، اسلام والے فتنے نہیں کیتا کر دے، اسلام والے سخت مزاج نہیں ہوندے، اسلام والے نرم مزاج ہوندے نے، حالانکہ میرے پیغمبر کہہ ہی سکتے سی نا کنہاں دے بارے جڑے خط لکھ رہے نے، آ سکتے سی فرما سکتے سی او چودھریو کیڑے منہ نال خط لکھ رہے ہو، ہے تے تسی اوہی نا جنہ میرے گل چ کپڑے پا کے وٹ چاڑے سی، پر میرے پیغمبر نے نہیں تانا دیتا، کہہ ہی سکتے سی نا میرے پیغمبر او مکے والیو تساں میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا ہے، نہیں تانا دیتا، کہہ ہی سکتے سی نا او مکے والیو تساں میرے تے گندیاں اوجریاں سٹیاں، نہیں تانا دیتا، او مکے والیو میں کیڑا کیڑا ظلم دساں تساں میرے نال ظلم دی انتہا کیتی، میرے پیغمبر نے نہیں ایسا فرمایا، کیوں نہیں فرمایا؟ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ پتہ چلے سونا نبی دنیا آلیاں واسطے رحمت بن کے آیا ہے، پتہ چل گیا نا، پہلے بھی پتہ سی تو مزید تائید ہوگی، تو ہون اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ کہ میں سونیا تینو دوواں جہان نالے واسطے رحمت بنا کے تے اسی تے اے ویکھنا ہے ان آخرت وچ کیویں رحمت ہون گے، کیویں رحمت ہون گے، غور کرنا، معاشر دا میدان لگیا ہوئے گا، نفس و نفسی دا عالم ہوئے گا، کوئی کسے دا وارو نہیں بنے گا، کوئی کسے دا سکا نہیں بنے گا،
قرآن آندا ہے یوم یفرُّ المرءُ من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، فرمایا ماں بیٹے دی پرواہ نہیں کرے گی، بیٹا ماں دا خیال نہیں کرے گا، باپ بیٹے دا احساس نہیں کرے گا، بھائی بھائی دا خیال نہیں کرے گا، بیوی خامند دا خیال نہیں کرے گی، خامند بیوی دا احساس نہیں کرے گا، او کوئی نہیں جے وارو بندا اے جند نمانیندا، او کوئی نہیں جے وارو بندا اے جند نمانیندا، لگیے پیاس کٹ مل جائے پانی دا، اے سامنے پیا ہوز نظریں پیر حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا، قیمت کی لائیا، میں تینوں قیمت دسا۔ میرے پیغمبر دنیا لیاں واسطے بھی رحمت تے قیامت والے دن بھی ساڈے واسطے رحمت ثابت ہون گے، رحمت ثابت ہون گے۔ میرے پیغمبر علیہ السلام دی شان دے کیا کہنے، عظمت دے کیا کہنے، رفت دے کیا کہنے، میرا پیغمبر اینا رحیم اینا رحمت بن کے آیا ہے، اللہ پاک نے سارے نبیانوں ایک ایک ایسی دعا دیتی ہے جیڑا نبی جو منگے گا اللہ نے فرمایا میں رب اوہی عطا کر دیواں گا۔ اور نبیاں دیاں ساریاں ہی قبول ہوندیاں نے، نبیاں دیاں ساریاں ہی منیاں جاندیاں نے، پر ایک دعا اللہ نے ایسی دیتی ہے، فرمایا جیڑا نبی جو نہ لے کے منگے گا میں رب اوہی عطا کر دیواں گا۔ سارے نبیاں مانگ لیا جو چاہیا مانگ لیا تے اللہ نے عطا کر دیتا، سونے پیغمبر نے نہیں منگیا، دعا نو ذخیرہ کر لیا، دعا نو پیچھے چھڑ دیتا، منگیا ہی کوئی نہیں۔ پوچھا گیا سونے نبیا تسی اختیاری دعا کیوں نہیں منگی، کیوں نہیں منگیا جے؟ فرمایا میں گناہگار امت دا خیال نہ رکھنا وا، میں دنیا تے منگنا ہی نہیں، حشر والے دن میں اللہ دے سامنے گناہگار امت دی سفارش کر کے ساری امت نو جنت لے کے دیواں گا، ساری امت نو جنت لے کے دیواں گا۔ کتنی خوش فہم بات ہے۔ میرے پیغمبر نے فرمایا میں دعا تاں نہیں منگی، مینوں امت دا بڑا احساس ہے، میں اللہ دے سامنے دن حشر نو دعا کرنی ہے تے ساری امت نو میں جنت لے کے دینی ہے، اللہ پاک نے امت دے حق چ نبی پاک دی دعا نو قبول کرنا ہے۔ کیا بات نے ساڈا کیسا ساڈے واسطے فخر کن بات ہے کہ ساڈی نبی پاک نے سفارش کرنی ہے تے اسی جنت چلے جانا۔ جنت پتہ ہے کیڑی ہے؟ جدے دربان نو اللہ پاک نے آرڈر کیتا ہے بھی جد تک میرا سونا لاڈلا آخر الزمان پیغمبر نہ آئے تے تو جنت دا دروازہ نہیں کھولنا۔ تے جدو نبی پاک جان گے نا جنت تے اینج دروازہ کھٹکھٹان گے تے آواز آئے گی کون؟ تے میرے پیغمبر فرمان گے میں محمد آمنا دا جایا، او میں محمد تے آمنا دا جایا، او جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ قرآن آندا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ فرمایا میں دعا تاں نہیں منگی،
مینو اینا لوگاں دا اپنی امت دا خیال سی او ویروال والیا تو نبی دی شفقت تے ویکھنا حالانکہ میرے پیغمبر کیڑے کیڑے موقع تے دعا منگ سکدے سی ایک موقع ایسا بھی آیا ہے میرے پیغمبر نے اپنا لاڈلا پیارا بیٹا لختے جگر حضرت ابراہیم نو انج ہتھاں تے چایا ہے تے ساواں دی ڈوری ٹوٹ رہی ہے تے میرے پیغمبر نے اے نہیں فرمایا کہ اللہ او جڑی اختیاری دعا دیتی ہو میں مانگنا وا تے میرے بچے دی ساواں دی ڈوری بحال کر دے نہیں فرمایا امت دا خیال نہ کیتا ہے فرمایا میں دن حشر نو اپنی امت دی سفارش کر کے انہاں نو جنت لے کے دیواں گا کیسی بات تے پوچھا گیا کہ اللہ دے نبی جی اینیاں امتاں ہون گیاں اینے لوگ ہون گے تے تسی اپنے امتی پہچانو گے کیویں پہچانو گے امت دی بات امتی ہوندا کون ہے فرمایا میرے امتی 5 کلین ہون گے ہاتھ چمک دے ہون گے پیر چمک دے ہون گے چہرہ چمک دا ہوئے گا کیوں چمکدا ہوئے گا اے وضو کر دے رہے ہون گے تے نمازاں پڑھ دے رہے ہون گے پتہ ہے چلیا امتی بننے واسطے نمازی بننا ضروری ہے نماز پڑھنے واسطے وضو کرنا ضروری ہے جڑا نمازی نہیں ہوئے گا 5 کلین نہیں ہوئے گا تے چہرہ نہیں چمکے گا ہاتھ نہیں چمکن گے پیر نہیں چمکن گے پتہ ہے چلیا امت دے وچ شمار نمازیاں دا ہوئے گا تے میرے پیغمبر ایسیاں امتیاں دی سفارش کرنگے تے اللہ قبول فرما لونگے دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے سونے پیر نے رب نو منا لینا اے ساڈے جے گناہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا ذوق کونی تو دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لینا میں کو اپنے ابے دی گل نہیں سنانا پیا بھی جڑا تسی انج کسون بن کے بیٹھے ہو میں نبی پاک دی بات کر رہا دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لینا اے ساڈے جے گناہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا کل نبیاں جدوں نہ کرنی ساڈے پیر نے اودوں ہاں کرنی سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لینا بڑی پیاری بات ہی جھوم جامی سبحان اللہ دی چھل پا دیوی سب اڈیاں چک چک ویکھن پے اے شانہ والا کون آئے حدیث دا ترجمہ ہی جڑی میرے پیغمبر نے سفارش کرنی میں اس حدیث دا ترجمہ کر رہا ہاں سب اڈیاں چک چک ویکھن پے اے شانہ والا کون آئے جس دن میرے آقا نے چنڈا حمد والا اٹھا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے اے ساڈے جے گناہگاراں نو سونے کٹ کے سینے لا لینے بڑا قابل غور جملائی فرماندے نے اوتھے کوثر دا ایک حوض ہوسی اوتھے کوثر دا ایک حوض ہوسی او جتھے سونا جلوہ فروز ہوسی
کیسا منظر ہوئے گا اوتھے کوثر دا ایک حوض ہوسی اللہ جن نے ساڈے فوت ہوئے نے سارے نو کوثر دا جام نصیب کر دے اللہ جن نے ساڈے فوت شدگان نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی اللہ ساڈے سارے فوت شدگانوں کوثر دا جام نصیب کر دے اللہ سانو بھی نصیب کر دے وی اوتھے کوثر دا ایک حوض ہوسی او جتھے سونا جلوہ فروز ہوسی او جنوں مل گیا جام اس کوثر دا میرے رب انہوں اپنا بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اے ساڈے جے گناہگارانو اے سارے ویرو والانو اے ساڈے جے گناہگارانو سونے کٹ کے سینے لا لین آخری جملہ تے میرا سلام یہ جملہ ایسا ہے دیکھو نا جنت ہے جنت کڈی سونی جنت ہے مگر جنت دی سیج میرے پیغمبر تو بغیر نہیں بننے میں مننا ہاں جنت بہت سونی اور تسی من دے ہو جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن میرے آقا نے اسنے یاران ڈیرا لا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے اے ساڈے جے گناہگارانو سونے کٹ کے سینے لا لینے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سونیا میں تینوں دوواں جہاناں واسطے رحمت دیکھو اللہ پاک نے واقعی رحمت بنا کے بھیجا ہے تو نبی پاک واقعی رحمت ثابت ہوئے نے ویکھنا اسی ہے بھی کیا اسی نبی پاک نو رحمت منیا ہے جنوں رحمت منیے نا ان دی گل منی دی ان دا کہنا منی دا ہے ان دے طریقے تے چلی دا ہے ان دی سنتاں اپنائی دیاں نے ان دی پیروی کری دیئے ان دی اطاعت کری دیئے جنوں رحمت منیے جڑا رحمت ہوئے تے جنوں بندہ دیکھو گھر وچ بعض دفعہ انج ہوندا ہے بھی گھر دے اندر انج دا ماحول بنا بعض دفعہ پتر باپ تو آوازدار ہوئے ہوندے پیو تو آوازدار ہوئے بعض دفعہ بڑے بھائی تو نکا بھائی آوازدار ہوئے پھردے ماں تو آوازدار ہوئے پھردے نے کہندے نے ویلا میرے واسطے زحمت بنیا وہ حالانکہ سمجھاون والا صحیح ہے وڈا گل صحیح دسدا اینوں آوازداری ہو رہی میرے تے پابندیاں لائیاں نے جی میرے تو سارا شیڈول 4 شیڈول لگیا میں موبائل بھی نہیں استعمال کر سکتا مینوں اے بھی کرنا ہے میں ادھر بھی نہیں جا سکتا میں نماز پڑھنی پے گی یہ آندا ہے میرے واسطے زحمت بنے یہ بول رہا ہے تے جڑے بندے نبی پاک دی گل نہیں نہ مانتے وہ بول دے نہیں دے بھی نبی پاک ساڈے واسطے زحمت ہے پر اپنے عمل تو ثابت کر دیں عمل تو ثابت پریکٹیکل ثابت کر رہے ہیں اچھا تسی دسو نبی پاک نمازاں دا تحفہ لے کے آئے نے تے جڑا بندہ نماز نہیں پڑھتا انہیں نبی پاک رحمت مننے نبی پاک نے کیڑا طریقہ نہیں دسیا کیڑا چج نہیں دسیا سانو دنیا تے رہن دا کوئی ہے ایسا موقع کوئی ہے ایسی بات جڑی سانو شریعت مصطفیٰ تو نہ ملے تے جڑا بندہ میرے پیغمبر دی پیروی نہیں نہ کردا خود میرے پیغمبر دی حدیثاں پڑھ پڑھ کے عمل نہیں کردا اینجی سنیاں سنائیاں تے پھڑیاں پھڑائیاں لے ٹریا مت سمجھا جے اے میں باتاں کیتیاں نے میں ایویں چھڈال مڈال مار کے جاندا رواں تو تسی آکھو بھی کیا بات بڑیاں باتاں کیتیاں جی قصور تو ڈوگر صاحب آئے سی تے بڑیاں گلاں سنا گئے نے تے میں پویں ایویں آتا باتاں مار گیا تسی تحقیق نہیں کیتی تسی مجرم ہو گئے قیامت والے دن میں بھی مجرم ہواں گا تے لہذا میرے پیغمبر دی شریعت نو قرآن چو پڑھو حدیث چو پڑھو تے خود تحقیق کرو تے چاج نال اپنی زندگی گزارو میرا نبی رحمت بن کے آیا ہے
تو اسی انشاءاللہ رحمت مننے ہیں تو نبی پاک ہے بھی رحمت نے۔ میری یہ دعا ہے کہ اللہ پاک سانو صحیح معنی وچ پیارے پیغمبر علیہ السلام دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اپنے گھراں دے اندر رواج نبی پاک دا چلان دی توفیق عطا فرمائے تے راج اللہ پاک دا چلان دی توفیق عطا فرمائے۔ دعا کرو بیماراں واسطے، فوت شدگان واسطے، دیگر معاملات زندگی واسطے، اور جنہاں نے اج دا پروگرام کروایا ہے اللہ پاک انہاں دے معاملات چ مزید برکتاں عطا فرمائے، اور جنہاں نے جگہ دیتی اللہ پاک انہاں نو دن دگنی رات چگنی ترقی تے عزتاں عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے میرے اللہ سے گناہگار سیاکار پر تیری رحمت امیدوار، اللہ اپنی رحمت نال ساڈی دعا نو شرف قبولیت عطا فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں دے نیک دل دے ارادے پورے فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں دی نیک دل دیاں خواہشاں التجاواں پوریاں فرما۔ اے میرے اللہ ساڈے حال تے رحم فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں دے گھراں دے اندر اپنی خاص رحمت فرما۔ اللہ اتفاق اتحادی دولت نال مالا مال فرما۔ اے میرے اللہ فتنے فساد ختم فرما۔ اے میرے اللہ جنہیں ساڑے فوت ہوئے نے اللہ کروڑ کروڑ رحمت عطا فرما۔ اے میرے اللہ نور نال قبرہ منور فرما۔ اللہ ساڑے جو جنہاں دے والدین فوت ہوئے نے اللہ کروڑ کروڑ رحمت عطا فرما۔ اے میرے اللہ جنہاں دے والدین موجود نے ایمان والیاں صحت والیاں لمبیاں عمرہ عطا فرما۔ اے میرے اللہ جنہیں بیمار نے کامل صحت عطا فرما۔ اللہ گھراں دے ہسپتالاں دے اندر بچے بوڑھے جوان مرد عورتاں اللہ جتے کتے کوئی بھی بیمار ہے اللہ پوری امت مسلمان دے بیماراں نو کامل صحت عطا فرما۔ اے میرے اللہ اس دنیا تے دعا کھانے بڑے نے پر شفا خانہ تیرے کولے اللہ اپنی رحمت نال اپنے شفا خانے چو بیماراں نو صحت عطا فرما۔ اے میرے اللہ اس بستی تے اپنی خاص رحمت فرما۔ اللہ جنہ کولے اولاد نہیں نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہ کولے کاروبار میسر نے اللہ کاروباراں چو برکتاں فرما۔ حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دیاں شرارتاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ اس مہنگائی دے دور چ جڑے لوگ پریشان نے بے روزگار نے اللہ ایسے مجبوراں واسطے حلال ذریعہ معاش پیدا فرما۔ اللہ روٹی دے وسائل آسان فرما۔ اے میرے اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما۔ اللہ ملک پاکستان نو نسور لوگاں دے شر تو محفوظ فرما۔ اے میرے اللہ خاص رحمتاں فرما۔ اے میرے اللہ جنہ کولے اللہ کردے ادا کرن دی توفیق نہیں ارادے رکھ دے نے اللہ تو ایسے لوگاں دی مدد فرما۔ اللہ مقروضاں دی خاص مدد فرما۔ اے میرے اللہ اسی جو منگیا عطا فرما، جو نہیں مانگ سکے اللہ تو بہتر جاننا ہے بہترین کر سکنا ہے۔ اللہ جو کچھ ساڑے واسطے بہتر ہے اسی اگر نہیں منگیا پھر بھی عطا فرما۔ اے میرے اللہ آج دے پروگرام
پروگرام دا انعقاد جنہ جوانا جنہ پائیاں بزرگاں نے کیتا ہے اللہ انہاں دی روٹی روزی چو برکتاں فرما اللہ انہاں دی فیملی دے حال تے رحم فرما اللہ انہاں دے گھر وچ خاص رحمتاں برکتاں نازل فرما اے میرے اللہ جنہاں نے آج دی جگہ دا اختمام کیتا ہے اللہ دل کھول کے آج دی جگہ وقف کیتی تیرے نبی دی بات کرنے واسطے اللہ چودھری غضنفر صاحب اللہ انہاں دی عمر دراز فرما اللہ انہاں دے بچیاں دے کاروبار چو برکت فرما اے میرے اللہ انہاں دے حال تے رحم فرما اللہ ساڈے وچوں جنہاں دی جڑی کوئی بھی پریشانی ہے دور فرما اللہ آن والیاں مصیبتاں پریشانیاں دور فرما اے میرے اللہ مرن تو بعد اپنے پیارے حبیب دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما وصلی اللہ تعالی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم